میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. وقال النبي صلى الله تعالى عليه وسلم إنما القبر روضة من رياض الجنة أو حفرة من حفر النار. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. گر لاکھ
گر لاکھ برس جیے تو مرنا ہے، اور پیمانہ عمر کا تو ایک دن بھرنا ہے۔ اور ہاں کچھ تو شائع آخرت مہیا کر لے، کچھ تو شائع آخرت مہیا کر لے، اے غافل تجھے دنیا سے سفر کرنا ہے۔ اور اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی، اے غافل گھڑیال تجھے دیتا ہے منادی، اس گھڑی نے تیری زندگی کی گھڑی ایک اور گھٹا دی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس واسطے۔ میرے بھائیوں، دوستوں، بزرگوں، ساتھیوں اور میری قوم دے مجتہد اور مہذب نوجوانوں، معززات، مکرمات، پردہ نشین ماؤ بہنوں، خداوند باری تعالی دی بارگاہ عالیہ دے اندر دعا اور التجا ہے کہ اللہ احکم الحاکمین میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرات، خدائے لم یزل نے انسان نو پیدا کرن تو بعد انسان دیاں اچھائیاں اور برائیاں دا امتیاز رکھن تو بعد اللہ تعالی نے دو ٹھکانے انسان واسطے مقرر کر دیتے نے۔ حبیب کبریا جناب محمد الرسول اللہ شيء خلق من نطفة خلقه فقدر ثم السبيل يسر ثم أماته فأكبر ثم إذا شاء انشارا۔ اللہ فرماتے نے او انسان ہے، او ہلاک ہو جائے او انسان ہے جڑا میریاں نعمتاں کھا کر کے میرا شکریہ ادا نہیں کردا ہے، جڑا میرا نمک کھا کر کے نمک حرامیاں کردا ہے، میرا دتا پہن کر کے میرا شکریہ ادا نہیں کردا۔ اللہ فرماتے نے ایک وقت ہو جیا آئے گا میں نو قبر چوں کڈ کے اپنے سامنے کھڑا کر لواں گا، پھر میں دے کولوں ایک ایک چیز دا حساب لواں گا، ایک ایک چیز دا حساب نو دینا پوے گا نا۔ ایک تیسرے مقام تے میرے اللہ نے انج کہہ کے بیان فرمایا ہے، فرمایا اذا السماء فاتارت، او
وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ اللہ فرماتے ہیں او دنیا کائنات تے زندگی بسر کرنے والے انسانوں اس وقت نو یاد کرو نا اے جدو تہاڈے اتے قبر دیاں سختیاں آن گیا ہے اس ویلے نو یاد کرو نا جدو قبر دیاں اندھیریاں دا تانوں سامنا کرنا پوے گا ہے حضرات خدا را توجہ کرنا ہے اج میں تیرے نال اپنے دل دا دکھڑا پھولنا چاہنا وا اج میں تینوں دسنا چاہنا وا اے شب رات دی رات نو بڑا یاد رکھنے اے سہاگ رات دی رات نو بڑا یاد رکھنے اللہ والیا کدی قبر دی پہلی رات نو بھی یاد رکھیا کرنا کہ تیرے نال اودوں کی بن والا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد آقا دا نام آوے سارے محبت نال درود پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے انما القبر روضۃ من ریاض الجنہ او حفرۃ من حفر النار آقا فرماتے ہیں میرے صحابہ اے جڑی قبر نا اے یا تے جنت دے باغیچیاں دے وچوں ایک باغیچہ ہے تے یا جہنم دے گڑیاں دے وچوں ایک اگ دا گڑا ہے جس بندے نے دنیا تے اللہ نو راضی کردا رہیا ہے اللہ دیاں نافرمانیاں تو بچ کر کے زندگی گزاردا رہیا ہے فرمایا اس بندے نو اللہ تعالی قبر روشن عطا کرے گا اس بندے نو اللہ تعالی قبر دے اندر سکون عطا کرے گا اور جڑا بندہ اللہ نو ناراض کردا رہیا اللہ تعالی ان دی قبر نو جہنم دے گڑیاں وچوں ایک گڑا بنا دے گا ان دی قبر دے اندر دیتے سب مقرر کر دیتے جان گے آ میرے ویڈیو اس قبر واسطے تیاری کرنا ہے اللہ اکبر اللہ ہے او چل ویکھ قبر دی وادی نو آبادیاں دی بربادی نو او شہراں ول ویکھ کے خوش ہونے کدی قبرستان ول بھی جا کر کے ویکھیاں کرنا ہے ایتھے او پین جڑے کل تیرے بازاراں دیاں زینتاں بنیا کردے سن اے قبراں دے اندر او پین جڑے تیرے طرح کاروبار کیتا کردے سن اے قبراں دے اندر او پین جڑے تیرے طرح تکبر دے جملے بولیا کردے سن اج مٹی دے نال مٹی ہو کر کے رہ گئے نا دی فریاد کوئی نہیں سندا ہے او چل دیکھ قبر دی عبادی نو آبادیاں دی بربادی نو اور چھڈ دنیا دے غم شادی نو پڑھ لا الہ الا اللہ اور رکھ یاد قبر دیاں اے کندانو نہ پھل دوں کفن دیاں بندانو او نوجوان کدی اس گل تے بھی غور کیتا ہی صبح 7 بجے اٹھ کے محبت دے نال بڑے پیار دے نال اپنے مکھڑے نو جناب شنگارنا تے سونا بنانا اے دے تے کریم لا کر کے تے شیشے دے اندر ویکھ کر کے کہنا ہے میرے تو بد کے سونا کوئی نہیں او شیشے دے اندر ویکھیاں کدی اے بھی سوچیا کرنا ہے اے بھی غور کریا کرنا ہے اے تیرا ایڈا سونا چہرہ جدو کفنا دیاں دوواں چادراں دے اندر چھپے گا ادو تیرا کی بنے گا او جدو تیرے گلابی رخسانہ دا ماس اے قبر دے سپ تے بچھو کھان گے ادو تیرا کی بنے گا او رکھ یاد قبر دیاں کنداں
نو نا پھل تو کفن دیاں بنداں نو او چھڈ جانے زندے فرزنداں نو پڑھ لا الہ الا اللہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن میرے آقا اپنے ایک صحابی دا جنازہ پڑھنے واسطے گئے نے آقا جنازے تو فارغ ہوئے نہ ان دی میت نو اٹھا کر کے قبرستان دے اندر لے آندا گیا ہے قبرستان دے اندر پہنچ گئے صحابی بیان کر دیں آقا اس جناب اس صحابی دی قبر والی مٹی دے اوتے بیٹھ گئے نا اللہ دے پیغمبر نے اپنا سر زمین والے چکا دیتا کہندا سی تھوڑی دیر بعد ویکھیا آقا دیاں اکھاں کبار نے میرے پیغمبر روئی جا رہے نے نا آقا نو اپنے صحابی دیاں وفاداریاں یاد آ گئیاں اپنے صحابی دیاں جناب محبتاں یاد آ گئیاں میرے آقا اینا کو روئے نے رو رو کر کے میرے پیغمبر دیاں اکھاں دے وچوں آنسو نکلے آنسواں دے نال مٹی تر ہو جاندی ہے نا اے جناب اونی زمین جتھے آنسو دے قطرے گڈے نے او جناب زمین تر ہو گئی ہے اے صحابی کہن لگا میرے دل دے اندر خیال آیا ہائے قبر والا کڈا خوش نصیب ہے ایک تے دنیا تو جا رہے ہیں جاندا جاندا اپنی قبر دی مٹی دے نال آقا دے پیارے آنسواں دی خوشبو لے کر کے جا رہے ہیں اللہ والیاں آ عمل ہو جے کرنا تو دنیا تو جامے تے ہر کوئی تیریاں تعریفاں کرے تیرا جنازہ بازار دے اندروں دی گزردا ہووے نا تیرا جنازہ انج کر کے جا رہا ہووے دیکھ کر کے لوگ جناب رو کر کے کہنا ہے کہ وہ روٹھا اس ادا سے کہ رت ہی بدل گئی ایک شخص سارے شہر کو ویران کر گیا ہے اور آئے ہو جے عمل کرنا ہے تے جدو تو رب وال جاویں قبر دے اندر جاویں ادو اللہ بھی کہہ دے وینا ہے کہ جا میری فردوس میں جا میری فردوس میں جا میری جنت کا نظارہ تیرے لیے ہے اور آ میرے پاس تو آ میری رحمت کا سہارا تیرے لیے ہے اللہ دا قرآن کی کہہ رہا ہے قال اللہ تعالی الہاکم التکاثر حتی زرتم المقابر کلا سوف تعلمون ثم کلا سوف تعلمون اللہ اکبر اللہ میرے ویر اے او قبر ہے جن دی تیاری کرنے واسطے اللہ تعالیٰ نے مینوں تے تینوں دنیا تے بھیجے دولت کمان واسطے نہیں جائیداداں کٹھیاں کرنے واسطے نہیں بلکہ قبر دی تیاری کرنے واسطے آخرت دی تیاری کرنے واسطے آجرا توجہ کر حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے پیارے پیغمبر دی حدیث تے ذرا غور کردا جانا آقا فرماندے نے میرے صحابہ فَإِن كَانَ الرَّجُلُ سُوءًا اگر بندہ برا ہووے نا اگر بندہ گناہگار ہووے نا اگر بندہ اللہ نو ناراض کرنے والا ہووے نا میں اس جملے دا ترجمہ ایویں کر دینا وا آقا فرماندے نے بندے برے دی
موت دا وقت قریب آ گیا ہے انج کر کے چار پائی تے لیٹے آئے نہ اے کون لیٹے آئے فیصلہ آباد دا دولت مند لیٹے آئے اے چار پائی تے کون لیٹے آئے اپنے آپ نو سردار کہان والا لیٹے آئے اپنے آپ نو چودھری تے جگیردار کہلان والا ہے اے چار پائی تے لیٹے آئے آسمانہ تے میرے پروردگار دے بارے فیصلہ فرما رہے نے جا میرے ملک الموت دی روح تے قبض کر کے لے کے آنا ہے فجاءتهم ملک الموت حضرات طالب علم توجہ کرنا ذرا ہے میں تینوں دساں کہ تیرے نال بنن کی والا ہے آ ذرا توجہ دے نال سننا ہے فرمایا فجاءتهم ملک الموت اے ملک الموت آ گیا ہے وجلس عند رجلیہ اندے پیراں دے کولیا کر کے ملک الموت کھڑا ہو گیا ہے اے بندہ گناہگار اللہ نو ناراض کرنے والا ہے اینج کر کے ملک الموت نے اپنا ہاتھ بلند کیتا ہے تے کہندا یا ایتو النفس الخبیثہ اے بری جان برے جسم وچوں باہر آ جانا ہے اے جناب روندا تے چلاندا ہے اندے جسم چوں روح باہر آنا شروع ہو گئی ہے میرے آقا فرماندے نے اے ہن روح دے جسم چوں نکل دی پئی ہے نا اے جان دے جسم چوں باہر آ رہی ہے کیڑی جان ہے جس جان تے تکبر کیتا کردا سی جس جان تے گمان کیتا کردا سی اج او جان پیراں دے ولوں باہر جا رہی ہے نا اے جانی گمان کرے تیری کی ذات نی ایک دن آنی تینوں جنگل وچ رات نی اور قبر دے وچ پوچھے تیری نہ کوئی بات نی کنا دے سنگ تو پریت لگائی اور تیرے تھی بد سونے اے دنیا تے آئے نی کئیاں نے آکے تھے ایشے منائے نی کلا تو دنیا تے نہیں آیا تیرے تو پہلے بھی بڑے دولت مند گزرے نے کلا تو دنیا تے نہیں آیا تیرے تو پہلا بڑے حسین و جمیل گزر کر کے گئے نے کلا تو دنیا تے نہیں آیا اے تیرے تو پہلا بڑے لین لاٹ تے متکبر دنیا تے رہ کر کے گئے نے اے کئیاں نے آ کے تھے ایشے منائے نی پر آ گئی موت ڈیرے قبراں وچ لائے نی اج انہاں تائیں موت ازل دی آئی آقا فرماندے نے دے جسم چو جان باہر نکل رہی ہے نا اے جان نکل دی جا رہی ہے نکل دیا آ کر کے ایس حلقوم دے اندر جان پھنس گئی ہے نا ماشاءاللہ میرے کئی بزرگ بھی تشریف فرمانے اتفاق ہویا ہوئے گا اے کدی تسی مردے دے جسم چو جان نکلن دا ویلا تے ویکھیا ہوئے گا نا آ کر کے تے جان پھنس گئی ادھروں دیاں اڈیاں زمین نال رگڑی جنیاں شروع ہو گئیاں ادھروں اللہ دا قرآن بول کر کے کہندے فرمایا بل تفت الساق بالساق الى ربک یومئذ المساق اللہ فرماتے نے اڈیاں نال اڈیاں مارنیاں نے شروع کر دتیاں اے پنڈلیاں نال پنڈلیاں مار دے ایندا جسم انج کر کے کھٹیندا جا رہا ہے نا ایندی جان آ کر کے اندے گلے دے اندر پھس گئی ہے اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں اللہ دیاں قدرتاں تو ایندی جان پہ نکل دیے ایندا بڈھا باپ انج کر کے اندے کول آ کر کے کھلو گیا ہے
ان دی زبان نے حرکت کرنی شروع کیتی نا ہے اللہ اکبر باپ قریب آندا ہے شاید میرا بیٹا میرے نال کوئی گل کرنا چاہ رہا ہے اے بیٹا زبان ہلاندا ہے لیکن منہ دے وچوں گل کوئی نہیں ہوندی اللہ والیا اے کیڑی زبان ہے اے جس زبان دے وچوں گالاں کڈیا کردا سی اج او زبان دے اندروں حرکت نہیں کیتی جا رہی اے اندی زبان کیڑی زبان ہے جس زبان دے وچوں اللہ دیاں نافرمانیاں دے کلمات بولیا کردا سی اج اس زبان دے وچوں گل نہیں کیتی جا رہی اللہ اکبر اللہ اندی ماں دے کول کھلو کر کے کہندی ہے میرے پتر ایک گل کرنا تیری ایک گل تو میں اپنی جان بار دیواں اللہ اکبر لیکن اس بڈھی مائی نو کون سمجھاوے کہ میم موت دیان کے واوگی لوکو وس دے شہر ویران ہو گئے الو بول دینے سنجیا بیٹھ کاتے خالی بندیاں باجے مکان ہو گئے اور جنہ باغاں دے گئے نے ٹر مالی اوتے سک کے ٹھنگراں وانگ ہو گئے اور پتر جنہ دے نہیں اس جہان اندر گومے انہاں دے نام و نشان ہو گئے اندی زبان بولے تے کیویں بولے اے گل کرے تے کیویں کرے اے دے تے اللہ دی طرف حکم جو آ گیا ہے فرمایا ان اجل اللہ اذا جاء لا یؤخر لو کنتم تعلمون ہن دے کولوں گل نہیں کیتی جا رہی کیوں نہیں کیونکہ موت دے تے آ گئی ہے نا میرے آقا فرماندے نے اندے جسم چوں روح باہر نکل گئی آسماناں ول روح چڑھ دی جا رہی ہے نا مینوں یاد آیا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اپنے ایک صحابی دی تیمارداری کرنے واسطے آئے نے آقا پہنچے نے تین دی جسم روح تو باہر ہو گئی ہے نا میرے پیغمبر نے دیکھیا ہے اے دیاں اکھاں کھلیاں نے تے آسماناں والے ٹک ٹکی لگی ہے نا صحابہ نو میرے آقا فرماندے نے او میرے صحابیو تانوں پتہ ہے کہ مردے دیاں اکھاں میں کھلیاں کیوں رہندیاں نے صحابہ کہنے لگے محبوبہ سانو تے پتہ نہیں آقا فرماندے نے میرے صحابہ جدو بندے دے جسم وچوں روح نکل دیے نا اپنی روح نو بندہ اپنی آنکھاں نال خود ویکھدا جو کھلیاں سن اللہ اکبر آنکھاں کھلیاں رہ گئیاں اندی روح آسماناں ول چڑھ گئی نا او باپ جڑا کہندا سی میں اپنے بیٹے تو صدقے تے واری جاواں ہن اوہی کہن دے کپڑے اتار کر کے پھٹے تے لٹا دیو نا اوہی ماں جڑی کہندی سی میں اپنے لال تو قربان جاواں ہن اوہی ماں کہندی ہے جلدی کرو اندی قبر دی تیاری کرو نا اللہ اکبر پتہ کی چلیا او دوستا بات کیڑی معلوم ہوئی ہے چاہے تیری ماں تیرے نال بڑیاں محبتاں کر دیے ایک وقت آئے گا تیری ماں بھی تیرے نال بے وفائیاں کر جائے گی چاہے تیرا باپ تیرا متھا بھی چومدا ہے ایک وقت آئے گا تیرا باپ بھی تینوں جدائیاں دے جاوے گا پھر ایسی چیز نال محبت پانا جڑی تیرے نال کدی بے وفائی نہ کرے او کیڑی چیز ہے میرے اور تساں دے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے اللہ اکبر آنکھاں کھلیاں رہ گئیاں اندی روح آسماناں ول چڑھ گئی ہے نا او باپ جڑا کہندا سی میں اپنے بیٹے تو صدقے تے واری جاواں ہن اوہی کہن دے کپڑے اتار کر کے پھٹے تے لٹا دیو نا اوہی ماں جڑی کہندی سی میں اپنے لال تو قربان جاواں ہن اوہی ماں کہندی ہے جلدی کرو اندی قبر دی تیاری کرو نا اللہ اکبر پتہ
کی چلیا او دوستا بات کیڑی معلوم ہوئی ہے چاہے تیری ماں تیرے نال بڑیاں محبتاں کر دیے ایک وقت آئے گا تیری ماں بھی تیرے نال بے وفائیاں کر جائے گی چاہے تیرا باپ تیرا متھا بھی چومدا ہے ایک وقت آئے گا تیرا باپ بھی تینوں جدائیاں دے جاوے گا پھر ایسی چیز نال محبت پانا جڑی تیرے نال کدی بے وفائی نہ کرے او کیڑی چیز ہے میرے اور تساں دے پیو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا میرے صحابہ اے جدو بندہ فوت ہوندا ہے نا تین چیزاں بندے دے نال قبرستان تک جاندیاں نے پہلی چیز بھی بے وفائی کر کے واپس آ گئی دوسری بھی بے وفائیاں کر کے واپس آ گئی ایک تیسری چیز ایسی ایسی با وفا ہے جڑی قبر دے اندر بھی اندے نال اے جناب منکر نکیر دے ویلے بھی اندے نال کل محشر دے میدان دے اندر بھی اندے نال ہوئے گی آقا فرما دینے او چیز اونی دیر تک اندا ساتھ نہیں چھڑے گی جنی دیر تک انو جنت دا داخلہ نہیں مل جائے گا اللہ اکبر تو دنیا تے محبتاں پانے نوجواناں توجہ کر اللہ دی قسم اٹھا کر کے کہنا آج دنیا تے کسی نال محبت پائیں گا فیصلہ آباد دے چوک چوک کے اندر تیریاں گلاں تے بدنامیاں ہون گیاں آؤ کالے تو آن والے مہمان دا پیغام پلے دے نال بن کے لے جا ایک یار میں تینوں دسنا ایک با وفا میں تینوں دسنا محبت پاؤ دے نال دنیا دیاں ساریاں محبتاں چھڑ دے دنیا نال محبت پائیں گا جگہ جگہ تے ذلیل ہوئے گا جن دے نال میں تیری محبت پان لگا اون دے نال محبت پائیں گا حوض کوثر تو ہوندا ہویا سیدھا جنت دے اندر جائے گا اللہ اکبر اللہ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے تین چیزاں بندے دے نال جاندیاں نے اینج کر کے اندا جنازہ اٹھایا گیا ہے اور مینوں بات یاد آ گئی میرے آقا فرما دینے میرے صحابہ اس بندے نو پتہ کوئی نہیں اینج کر کے اندی لاش پئی گنا ہے اندے کولے دی ماں بھی روندی پئی ہے اندا باپ بھی روئی جا رہا ہے نا اے دل دے اندر سوچدا ہے پتہ نہیں لوگ کیوں روندے نے جدوں اے دے سر تے نہلان واسطے پانی پایا جاندا ہے اودوں اینوں پتہ لگدا ہے کہ میرے تے موت واقع ہو گئی ہے میری جسم چوں روح پرواز کر گئی ہے آقا فرماندے نے جے بندہ برا ہوے نا اودوں تو ہی شور مچانا شروع کر دیندا ہے اودے تو ہی رونا شروع کر دیندا ہے کہندا اوے مینوں قبرستان نہ لے کے جایا جے میں قبر دے اندر نہیں جانا چاہتا ہے میں قبر دیاں اندھیریاں دے اندر نہیں جانا چاہتا میرے کو قبر دیاں سختیاں برداشت نہیں کیتیاں جان گیا آقا فرما دینے چیخا مار مار کے روندا ہے ان دی آواز دنیا دی ہر چیز سن دیے الا الثقلین نہ جن سکتا دن سن دینے جن تے انساناں تو علاوہ ہر چیز ان دی آواز دین دی آہو بکا سن دی ہوندی ہے نا اے چیخا مار کے کہندے مینوں قبرستان نہ لے کے جایا جے لیکن دوستا ہن تے جانا ہی ہن تے تو مالی مٹی دے تے تینوں مٹی نہیں کھانا ہے او تینوں گھر دے اندر رکھ کے کی کرنا ہے او تینوں گھر دے اندر سجا کر کے کی کرنا ہے ہن تیرا ٹکانا تے قبر ہے ہن تیرا ساتھ تے قبر دے سپ تے بچھو نے آقا فرماندے نے کرلاندیاں ہے روندیاں اینوں اٹھا کر کے قبرستان دے اندر لے جایا گیا ہے انج کر کے دا جنازہ پڑھایا گیا جنازے تو فارغ ہوئے نے اینوں قبر دے اندر اتار دیتا گیا ہے ہن توجہ کر ہن دی قبر دی پہلی رات شروع ہون والی ہے ہن دے نال قبر دے اندر کی بن والا ہے میرے آقا فرماندے نے انج کر کے جدوں اے بندہ قبر دے اندر پہنچ گیا نا اللہ اکبر اے جناب دے رشتہ دار مٹی پا کر کے جڑا بہتی محبت کردا سی او بہتے بک پر کے پاندے جڑا بہتا پیار کردا سی نا او بہتے بک پر کے پا رہے ہیں اللہ اکبر اللہ میں صدقے تے قربان جاواں اے سارے واپس مڑائے نے نا تے حالت بڑی عجیب ہے کہ جسم مٹی سے ڈانپا اور چل دیے دو قدم پر کے پھر دعا کے لیے آئی
اس کی لحد سے یہ صدا دوستو آؤ گے پھر کب دعا کے لیے آقا فرماتے نے دے روندیاں روندیاں ہر کوئی چھڈ کے چلا گیا ہے تین چیزاں دے نال گئیاں سن ایک اندے اہلو عیال گئے سن وہ بھی مڑ کر کے آ گئے دوسرا اندا مال گیا سی وہ بھی مڑ کر کے آ گیا ہے ایک تیسری چیز ہجے قبر دے اندر دے نال موجود ہے وہ کی ہے اگر نماز پڑھیے تے دے نال موجود ہے جمعہ پڑھیے تے دے نال موجود ہے اللہ دا ذکر کیتے تے نال موجود ہے اگر اللہ نو یاد نہیں کیتا اگر نیک اعمال نہیں کیتے کلا قبر دے اندر جائے گا اللہ اکبر اللہ آقا فرماندے نے نو قبر دے اندر اتار کے سارے واپس آ گئے نے ہن کی ہویا ہے فرمایا فایا اتیانی ملکانی اسودانی ازرقانی یسیرانی الارض بانیابہما ویلجفانی الارض بشفاہہما وماہ ضربۃ من حدید آقا فرماندے نے میرے صحابہ دو فرشتے دے کول آئے نے مشکات شریف دی پہلی جلد دے اندر روایت موجود ہے کتاب و سارے عذاب القبر دے اندر روایت موجود ہے میرے آقا فرماندے نے میرے صحابہ دو فرشتے دے کول آئے نے انہاں فرشتیاں دی کیفیت کی ہے فرمایا اسودانی دونوں دا رنگ کالا سیاہ ازرقانی دونوں دیاں اکھاں نیلیاں تے چمکدار نے اللہ اکبر اللہ وَيَلْجُفَانِ الْأَرْضَ بِأَنْيَابِهِمَا اللہ کا فرماتے نے انج کر کے اپنے جناب نیواں نالے زمین نو کرید دے ہوئے آ رہے نے اینے بڑے نہ دے نو نے اپنے نواں دے نال زمین نو کھرچ دے ہوئے آ رہے نے وَيَلْجُفَانِ الْأَرْضَ بِأَنْيَابِهِمَا انہاں دے ہونٹ اتنے تے بڑے نے اپنے ہونٹاں دے نال زمین نو کڑیس دے ہوئے آ رہے نے اللہ اکبر اللہ وما ہما مزربۃ من حدید انہاں دوواں دے ہتھاں دے اندر لوہے دیاں بڑیاں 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 گرزاں پکڑیاں نے لوہے دے ہتھوڑے پکڑے نے حضرات میں کوئی قصہ نہیں سنا رہا ہے میرے ویر میں کوئی کہانی نہیں سنا رہا ہے میرے ویر میں کوئی حقائق نہیں سنا رہا میں اون دی گل کر رہا ہاں جن دی زبان دیا گارنٹیاں اللہ نے آسماناں تو کھلیاں نے اور او گل کر رہا میں جڑی میرے تے تیرے نال واقع ہون والی ہے اے جڑا میرے تے تیرے نال ماجرا پیش آن والا ہے آقا فرماندے نے انہاں دوواں دے کول بڑے بڑے لوہے دے ہتھوڑے نے اور کتنا بڑا ہتھوڑا ہے ابو داؤد شریف دی روایت ہے آقا فرماندے نے ہتھوڑا اتنا وزنی ہے اگر ایک ہتھوڑا ایک اور پہاڑ تے مار دیتا جائے سارا اور پہاڑ ٹوٹ کر کے ریزہ ریزہ ہو جائے اللہ اکبر اللہ اے ہتھوڑا انہاں دوواں دے ہتھاں دے اندر پکڑیا اے او خدا را غور کریا کر فیصلہ بادیا اودو تیرا کی بنے گا جدو قبر دے اندر تیرے تے سختیاں آ گئیاں او نوجواناں راتاں کیبل نیٹ ورک تے گزارن والیا اودو تیرا کی بنے گا جدو قبر دے شکنجے دے اندر تو پھس گیا او لوکاں دی عزتاں تکن والیا ظالما اودو تیرا کی بنے گا جدو اللہ دی طرفوں تیرے تے عذاب دا نزول ہو گیا ہے او ماں باپ دیاں نا فرمانیاں کرن والیا اودو تیرا کی بنے گا جدو قبر تے سپ تے بچھواں دے نال تیری ملاقات ہو گئی میرے آقا فرماندے نے انج کر کے لوہے دے ہتھوڑے پکڑ کے آئے نے نال اللہ اکبر اللہ آ کر کے جناب انہاں کی کیتا ہے فیا جلی سانی انہاں دوواں نے آ کر کے نو کھڑا کر دیتا ہے اے جان لگے ایندے رشتہ دار ایندے کفن دا اتلا بند تے کھول کر کے گئے سن اج اٹھ کر کے قبر دے اندر بیٹھا ایندا کفن سرک کر کے چہرے تو دوسرے پاسے ہٹ گیا ہے اے ہن سامنے بیٹھا ہے اے دیکھ کر کے حیران ہی رہ گیا اللہ میں تے کدی او
جیاں صورتاں دیکھیاں ہی نہیں سن اللہ میں کدی یہو جے بد صورت لوگ دیکھے نہیں سن آئے مالکا اے کڈیاں بد صورت شکلاں میرے سامنے آ گئیاں نے ہجے ڈر دا تے گڑ گڑاندا پیا ہے ادھروں فرشتہ زور نال بولدا ہے مر ربو کا من نبیو کا مہدینو کا میرے آقا فرما دے نے انہاں دیاں آوازاں کتنیاں کڑکدار نے ہنے بارش پہ کے ہٹیے موقع دی مناسبت نال گل کرائے آقا فرما دے نے وا اسواتہما مثل الرعد آقا فرما دے نے میرے صحابہ ہے بارش پہن تو پہلا ہے بارش دے پہن تو پہلا ہے جویں بدل دے اندر بجلی کڑک دیے ایویں نادیاں آوازاں کڑکدار نے ایڈیاں کڑکدار آوازاں دے نال بول کر کے پوچھ دے نے او دس ظالما تیرا رب کون ہے دس تیرا نبی کون ہے تیرا دین کی ہے نا ہے انہیں کدوں رب دی عبادت کیتی ہے انہیں کدوں پیارے پیغمبر دیاں سنتاں نال پیار کیتا ہے ان دے سامنے تذکرہ کیتا جاندا اے کہندا یار مولوی ایویں ہی کہندے رہندے نے ان دے سامنے ذکر کیتا جاندا اے کہندا یار میری عمر بڑی پئی ہے میں نیک عمل کر لواں گا اللہ والیا تینوں تیری عمر دا کی پتہ ہے اے بھی گل سوچیا کرنا ہے اج جس بازار دے اندروں ٹوڈی تے گزرنا ہے ہو سکدا ہے صبح گزرے تے تم میت والے بسترے تے گزرے اج بازار دے اندروں گزرے لوگ کہندے نے ڈی ایس پی تے ایس پی جا رہے ہیں ہو سکدا ہے کل گزرے تے لوگ کہن جنازہ جا رہے ہیں اے مینوں نہیں پتا تینوں نہیں پتا ہے اس گل دا پتہ ہے تے پروردگار نو پتا ہے آقا فرماندے نے کچھ کیتا ہی کوئی نہیں ہائے افسوس کر کے بولے گا کہے گا ہاں لا دری ہائے میرے تے افسوس مینوں پتہ ہی نہیں میرا اللہ کون ہے میں تے دنیا تے اللہ دیاں نافرمانیاں کردا رہیا ہے میں تے آقا دیاں حدیثاں نو نہیں منیا ہائے مینوں تے پتہ ہی نہیں میرا رب کون ہے میرا رسول کون ہے میرے آقا فرماندے نے ادھروں دی زبان دے اندر جملے نکلے نے ادھروں میرے پروردگار دی طرف اعلان ہو گیا ہے اللہ تعالی نے اعلان کیتا ہے اور فرمایا بازارا بازر باتم بین اذنیہ آقا فرماندے نے او گڑد جڑا فرشتہ لے کر کے آیا ہے اند کر کے زور نہ لیندے دوواں کناں دے درمیان ماری جاندی ہے نا ایندے سر دا پیجا نکل کر کے دور دور تک کھلر جاندا ہے او میرے ویر مینوں دس تے صحیح نا اج فیصلہ آباد دے کسے چوک دے اندر ایکسیڈنٹ ہویا ہووے نا تے کسے بندے دی ایک لت ٹوٹ جائے تو دیکھ کے منہ پاسے کر لینے یار بڑی بری سٹ لگی ہے اودوں کی بنے گا جدو تیرے سر تے گرز وجے گی تیرا پورا سر کھلر کر کے دور دور تک رہ جائے گا لیکن سونے کو اور گل سن لے فرمایا لا یموت فیہا لا یموت فیہا ولا یحیا او تیرا سر پنے کٹیا جائے تینوں پھر بھی موت نہیں آئے گی اللہ تینوں موت بھی نہیں دے گا تینوں زندگی بھی نہیں دے گا اے موت زندگی دیاں سسکیاں گزار کر کے کی کرے گا آقا فرماندے نے انج کر کے ہتھوڑا وجیا ہے اندا سر ٹکڑے ٹکڑے ہو گیا ادیاں چیخاں نکلنیاں شروع ہو گئیاں لیکن میرے ویر قبرستان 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 دور دور تک تیریاں کلاٹاں سنن والا کوئی نہیں دور دور تک تیریاں فریاداں سنن والا کوئی نہیں اے دنیا تے تو روندا سے تیرا باپ دوڑ کے آ کر کے متھا چم کے کہندا سے میں پتر تو صدقے جاواں ہائے میرے متر نو کی تکلیف لگی ہے او تینوں پریشانی آوے تیری ماں تینوں کلیجے دے نال لا کر کے کہے میں اپنے بیٹے تو صدقے جاواں ایندی جگہ تے مینوں تکلیف آ جاندی میرے ویر دس نہ اودوں تیرا کون ساتھ دے گا ہے تیری ماں بھی تینوں چھڈ کر کے آ گئی تیرا باپ بھی تینوں چھڈ کر کے آ گیا اودوں تیریاں کلاٹاں سنن والا کوئی نہیں او جن تیریاں کلاٹاں سننیاں سن اندے نال تے بے وفائیاں کر لئیاں ہی او جن تیرا ساتھ دینا سی اونوں تے ناراض کر بیٹھا ہے او جن تیرے نال پیار کرنا سی اونوں تے ناراض کر کے آ گیا ہے میرے اللہ فرمان گے او مارو فرشتے نو برا حال کر دیو نا ہے ادھروں مارا پیریاں نے چیخدا ہے کرلاندا ہے اللہ نو اینا کوئی دے تے غصہ ہے میرے پروردگار دوسرا حکم نازل کر دینے دوسرا حکم کی ہے مشکاہ شریف دے حوالے
حوالے دے نال گل کرائے آقا فرماندے نے دی قبر انج کر کے کھلنی شروع ہو گئی تا حد نگاہ ان دی قبر کھل دی جا رہی ہے انہیں سمجھا شاید اللہ نو میرے تے ترس آ گیا ہے تھوڑی دیر تو بعد ان دی قبر نے دوبارہ سکڑنا شروع کر دیتا ہے ان دی قبر انی کو سکڑی ہے نا آقا فرماندے نے فاخ تالا فت ازلا ہوئے اندیاں پسلیاں جدا رہ گئیاں سجیاں کھبے پاسے تے کھبیاں سجے پاسے آ گئیاں ہے اور میں نہیں کہندا میرا پیغمبر کہندا ہے آقا فرماندے نے اپنیاں ہڈیاں دے ٹوٹن دی آواز بندہ خود اپنے کنا دے نال سندا ہے نا اللہ اکبر اللہ اندیاں ہڈیاں ٹوٹدیاں نے اندیاں چیخاں نکلدیاں نے اندیاں کرلاٹاں بلند ہوندیاں نے لیکن کون سنے او تیریاں کرلاٹاں کون سنے او سنن والے نو ناراض جو کر بیٹھا ہے ادھروں چیخاں مار دے میرے اللہ تیسرا حکم نازل کر دے دینے اے تیسرا حکم کیے اللہ فرما دے نے وافتحو لہو بابا من الناری وفرشوہ من الناری والبسوہ من النار اللہ دی طرف حکم آیا ہے اے ظالم میریاں نعمتاں کھا کر کے مینوں ناراض کردا رہیا ہے اذان ہوندی سینڈیا دی کندری دا مجرا ویکھدا رہندا سی میریاں جناب صداواں دا خیال نہیں سی کردا ہے اے جمعے دا ٹائم ہوندا سی تے گاہکاں دیاں لائناں دی خاطر جمعہ چھڑ دیندا سی اذاناں ہوندیاں سن اے چند ٹکیاں دی خاطر نماز چھڑ دیندا سی ایندے تھلے اگ دا بسترا وچھا دیونا ہے اینو اگ دا لباس پہنا دیونا اگ والوں دروازہ بھی اندے ول کھول دیونا ہے اللہ اکبر اللہ اے ہن اینو تتیاں ہواواں آ رہیاں نے میرے ویر مینوں دسنا دو تیرا کی بنے گا جدو تیرے چارے پاسے اگ اگ ہوئے گی جدو تیرے چارے پاسے انگارے انگارے ہون گے ادو تیرا کی بنے گا آئے اس وقت دھیان تو پہلا پہلا اپنے آپ نو ٹھیک کر لے آئے اس وقت دھیان تو پہلا پہلا ایک قبر دی کال کوٹھڑی واسطے تیاری کر لینا ہے تو کہے گا شاید قبر دا عذاب مک گیا نا نا آدھر آگے سننا ہے میرے پیغمبر فرماندے نے بندے نو زخم لگے ہونا ہے اے زخماں دے اتے جدوں تتیاں ہواواں چل جانے ایک زخم دے اتے اگ دا شولا رکھ دیتا جائے اللہ دی قسم زخم دیاں کیفیتاں بدل جاندیاں نے اللہ اکبر اللہ او تو تے کدی اگ برداشت ہی نہیں کیتی تینوں کی پتہ ہے اگ دیاں سختیاں کی نے جا پوچھ جا کے کالے بلال کو جس چھولیاں تے لیٹ کر کے کلمہ پڑھیا ہے جا پوچھ جا کر کے بلال حبشی کو جن نے تپ دیاں ریتاں دے اوتے اپنے جسم دیاں چربیاں پگھلا دتیاں نے میرے آقا فرماندے نے میرے صحابہ اے بندہ رو رہا ہے چلا رہا ہے اللہ نو اے دے تے بڑا غصہ ہے حضرات توجہ کرنا توجہ ایک اور حکم میرے اللہ نے جاری کر دیتا ہے ایک ہی حکم ہے مسلم شریف دی روایت ہے فرمایا سلیت علیہ تسعۃ و تسعین تنینا اللہ دے طرف حکم آ گیا ہے اس بد نصیب تے 99 سپ مقرر کر دیو نا ہے میرے آقا فرماندے نے میرے صحابہ اے سپ نہیں اے جناب اہل لغت اس بات نو جان دے نے عربی دے اندر سپ نو حیاتن کیا جاندا ہے حیاتن کیا جاندا ہے لیکن میرے آقا نے ایتھے لفظ حیاتن استعمال نہیں کیتا ہے بلکہ فرمایا تنین نے اے تنین کنوں کیا جاندا ہے آقا فرماندے نے جڑا تنین ہویا کردا ہے اینو اژدہا کہندے نے صحابہ پوچھدے نے سونیا اژدہا کی شے ہوندی ہے فرمایا 70 سپاں دی زہر ایک پاسے کلے اژدہا دی زہر ایک پاسے اللہ اکبر اللہ سپ نہیں اژدہا مقرر کر دیتے جان گے اور ایک نہیں 99 سپ 99 اژدہا میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے صحابہ اے دیتے سپ مقرر کر دیتے گئے بار بار نو ڈنگ مار دینے اے ڈنگا دیاں تکلیفاں برداشت کر دے چیخاں مار دے تے کلاں دے اللہ
پاک بال لائے ایویں روندیا روندیا قیامت دیاں کندا تک ایویں سزاواں مل گیا ہے. اور آقا فرماندے نے میرے صحابہ جڑی گل میں شروع دے اندر بیان کیتی ہے ہر بندے دے دو ٹکانے اللہ نے بنائے نے ایک جنت دے اندر تے ایک جہنم دے اندر. اے بندہ اللہ نو ناراض کرنے والا جوڑے ہر روز اللہ تعالی صبح شام ان دے سامنے دا جنت دا ٹکانہ لیا کر کے وکھا دینے. اللہ کہندے نے او بد نصیبا اے ویکھ تیری جنت دی کوٹھی ہے اے ویکھ تیرا جنت دا محل ہے اگر تو نیک عمل کردا میں تینوں اس محل دے اندر داخل کرنا سے. آقا فرما دے نے بندہ جدو اینی گل سندا ہے ہاں ہاں کر کے رون لگ پیندا ہے. ہائے میں دنیا دے محلات ویکھدا رہیا اس محل دا فکر ہی نہ کیتا ہے. ہائے میں دنیا دیا کوٹھیاں ویکھدا رہیا اس کوٹھی دا میں فکر ہی نہ کیتا ہے. میرے آقا فرما دے نے ہن رونا کس کم آئے گا ہن کرلانا کسے کم نہیں آئے گا. او کتا کے دنیا سے کہتے ہیں کہ مر جائیں گے او فیصلہ پا دیا توجہ کرنا ہے. او کتا کے دنیا سے کہتے ہیں کہ مر جائیں گے او یارو مر کے بھی اگر چین نہ پایا تو کدھر جائیں گے. جے مرن تو بعد بھی مارا پین لگ گیا دس تیرا کی بنے گا. جے مرن تو بعد بھی اللہ نے تینوں ٹھڈے مار کر کے دربار چو باہر کر دیتا ہے. میرے پروردگار نے جدو ایک باری کہہ دیتا نا ہے کہ الجم بالجامی یوم القیامت من النار او میرے فرشتوں پکڑو نا اینو اگ دی لگام پہنا کر کے جہنم دے اندر سٹ دیو. مینوں دسیو دو تیرا کی بنے گا جدو جہنم دے اندر سٹیا جائے گا. او جدو قبر دے شولے آدا ہے اے تینوں سامنا کرنا پیا ہے مینوں دسیو دو تیرا کی بنے گا. آئے اس وقت دیان تو پہلا پہلا اپنے آپ نو ٹھیک کر لے. آ میں تینوں دسا ہے اے قبر دے عذاب تو بچ کیویں سکنا ہے. میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے عمل چھوٹے لیکن ثواب بہت بڑا ہے. میرے پیغمبر فرماندے نے میرے صحابہ قبر دے عذاب تو بچن دا طریقہ ہے اے جڑا بندہ ہر نماز تو بعد ہر آخری بات ہے ہر نماز تو بعد انج کر کے اپنی جگہ تے بیٹھ کر کے ہر نماز تو بعد ایک باری آیت الکرسی پڑھ لیندا ہے. اللہ تعالی اس بندے نال نہ کو پیار کر دینے اندے درمیان تے دی جنت دے درمیان صرف فاصلہ موت دا رہ جاندا ہے. ادھر موت آئے گی ادھر اللہ جنت دا ٹکٹ عطا کر دیں گے. اللہ اکبر. جب ایویں کریں گا پھر تینوں قبر دا عذاب نہیں ہوئے گا. اور آقا فرماتے ہیں میرے صحابہ جڑا بندہ رات اٹھ کر کے تہجد دی نماز ادا کر دیں تہجد دی وجہ کر کے اللہ قبر دے اندر روشنی عطا کر دیں گے. بڑا کچھ ہے عمل چھوٹے لیکن ثواب بہت بڑا. انہاں دا فائدہ ادو ہے جدو میں تے تو عمل کر کے وکھاواں گے. آ دوستا دنیا دیاں ساریاں باتاں نو چھڑ دے. اللہ دی قسم اٹھا کر کے کہنا خانہ خدا دے اندر کھلو کر کے کہنا دنیا بھی بے وفا دنیا دے لوگ بھی بے وفا دنیا دی محبت بھی بے وفا اور دنیا دی جائیداد کوٹھیاں بھی بے وفا. اگر وفا کرنے والی ہے تے نماز ہے اگر وفا کرنے والی ہے تے رب دی کتاب ہے. آئے دے نال پیار پائے تینوں سیدھی جنت دے اندر لے کر کے جائے گی انشاءاللہ. تو کامیاب ہو جائے گا جدو یہو جہاں اعمال کرے گا. میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدان شہید میڈیا سروس